السلام علیکم۔ ہاں جی، کی حال چال اے ویرو؟ سب ٹھیک ٹھاک نیں؟ طبیعت صحت ٹھیک اے ساریاں دی؟ اج تہانوں وکھانے آں پل ہیڈ اسلام۔ تے ایتھے ذرا کم شم ہو رہیا، ویکھو پل دا۔ بالکل ایہدے جیہڑے پھٹے شٹے نیں، بہت پرانے سن، اوہناں نوں سدھا پدھرا کر رہے نیں۔ ایہہ ویکھو۔ تے ٹریفک بند کیتی سی، 12:30 وجے کھلنی اے۔ تے ساڈی پاکستانی عوام دا حال ایہہ وے کہ کوئی انتظار نہیں کر سکدے۔ تے یقین کرو، سامنے ویکھ لو، کاراں وچ واڑی پھردے نیں دریا دے، کوئی اوتھے پھسی اے، کوئی اوتھے پھسی اے، ہیں۔ تے ایویں کوئی 10 منٹ انتظار نہیں ہو سکدا۔ ایہہ ہی ساڈی جیہڑی قوم جیہڑی اے نا، ایہہ سدھر ہی نہیں سکدی۔ وچ واڑ کے اوتھے ذلیل ہون ڈئے نیں، ایہہ نہیں وی ایتھے کنا کو ٹائم لگنا سی۔ ایہہ حالات نیں ایہناں لوکاں دے۔ تے باقی ویرو، کم ماشاءاللہ سوہنا ہو رہیا، ٹھیک اے۔ تے ایہناں دا ہن کی بنے گا جیہڑے وچ وڑے نیں؟ ایہناں دی طبیعت صحت مینوں لگدا شام تک درست ہو جائے گی۔ اوہی ادھا گھنٹہ پونا رہ گیا وے، انتظار نہیں کیتا۔ اوہناں نے کہیا وی نہیں جی، سانوں پہلاں لنگھن دیو، اسیں بہت کاہلے آں۔ ایہہ کاہلاں ہی پاکستان نوں آہ ویکھ لو لے گئیاں نیں۔ اس گلوں اسیں ہٹدے ہی نہیں کسے گل چوں۔ تے باقی اسیں انتظار کرن ڈئے آں، اللہ خیر کرے۔ جوں ہی رستہ کھلدا اے تے فیر انشاءاللہ وہاڑی تک جانا تے فیر نکلنے آں اسیں، لیکن اسیں رسک نہیں لے رہے اور نہ ہی لینا۔ تے لین لگی اے۔ عوام پوری کھجل ہو رہی اے، ساڈے توں گھنٹہ ڈیڑھ پہلاں دے وچارے کھلوتے نیں۔ چلو، ایہہ وی بڑی گل اے، انتظار تاں کرن ڈئے نیں۔ ہاں۔ لو جی، آہ 3-4 گھنٹیاں بعد ہن راہ کھلیا تے ہن اسیں اگانہہ نکلے آں۔ ویکھو ہن کی کردے۔ چودھری، کیسا ٹھیکیدار پایا گیا اے؟ ہاں۔ ایہہ کیہڑا ڈر اے جیہڑا وی مثلاً راہ ہی بند کر کے راہ بند کر کے 3 گھنٹے توں 4 گھنٹے راہ بند رہنا جی، ہن جنے کہ ڈیوٹی نہیں آؤنی۔ آہو۔ ایہہ کیسا میں نا نظام اے یار؟ ہن جو کوئی مریض اے، کوئی ارلا پرلا اے، اوہ کی کرے گا؟ پچھن والا کوئی نہیں، حکومت ایویں دی، پچھدا کوئی نہیں نا، رولا تے 12 وجے توں لے کے ہن تک، ہن کی 12 وجے کیوں، آپاں 11 وجے دے ایتھے کھڑے ہوئے آں ہیڈ اسلام تے، تے آہ ہن آ کے کھلیا روڈ، یقین کرو، ایہہ کوئی طریقہ تاں نہیں نا ہیگا۔ 9:15 والیاں وی تے ٹائم اگے لگے کھڑے۔ آہ، اوہ وی اوہ اپنے توں پہلاں دے کھڑے۔ تے ایہہ کوئی طریقہ نہیں پل بنان دا یا سڑک بنان دا، ہیں؟ نہیں، ایہہ ایہدے واسطے ایہناں نوں چاہیدا سی پہلاں رستہ بناندے، بھاویں دریا چ بناندے، بھاویں جتھے کوئی نہ کوئی اودھروں رستہ خشکی دا، کنا کو ایہناں نوں ٹائم لگنا سی؟ ہاں جی۔ مٹی سٹ دیندے وی لو جی، ایدھرلے ایدھر لنگھی جانا، ایدھرلے ایدھر لنگھی جانا۔ بس پیسہ کھائی جاندے نیں ٹھیکیدار، ہیں، اوہناں نوں اس گل نال کی اے، ایتھے بھاویں 4 گھنٹے اصل تے جنہاں نے ٹھیکے لئے، اوہ ایسیاں چ بیٹھے ہوندے، اوہناں نوں کی ایتھے آ کے اوہناں نوں۔ آہو، اوہناں نوں مریض ایتھے بھاویں گڈیاں چ رہن تے بھاویں جتھے وی رہن۔ گورنمنٹ اونج ساڈی 11 وجے اسیں ڈاکٹر کول پہنچنا سی، تسیں ایہہ سوچ لو، ہلے تک اوہ ہن گڈی چ بیٹھے۔ گڈی چ بیٹھے آں۔ اگوں ڈاکٹر کول جانا تے اوہنے آکھنا جی تہاڈا ٹائم لنگھ گیا۔ ہاں جی۔ ایہہ پاکستان آ جی ساڈا۔ شکر اے اللہ دا یار، اسیں اوتھوں رش چوں نکلے آں تے ہن اک جگہ تے کھڑے ہوئے آں۔ یار، ساڈی گورنمنٹ اگے وی گزارش اے یار، ٹھیک اے، روڈ بننے چاہیدے نیں، پل بننے چاہیدے نیں، تے اوہدے واسطے ایہہ ضروری نہیں وی لوکاں نوں ذلیل کیتا جاوے۔ ایہناں ٹھیکیداراں نوں وی تسیں ذرا پچھ دس کرو نا کہ جیہڑے وی اک پل بندا تے اوہدے نال کوئی چلو رستہ ایسا بنایا جاوے جتھوں عوام لنگھ جاوے۔ ٹھیک اے، ایہناں نے 5-5 گھنٹے ایتھے ٹریفک جام کر کے رکھی اے۔ ہیڈ اسلام دی گل کر رہے آں، جتھوں ہن اسیں گزر کے آئے آں۔ تے لہٰذا ایہناں لوکاں نوں وی پچھیا جاوے کہ ہر جگہ تے لوک ہی ذلیل ہون گے، ایہناں لوکاں نوں کوئی پچھ دس نہیں۔ میڈم مریم نواز نوں وی ایہہ میری گزارش اے، کہ ایہناں لوکاں دا وی کوئی حساب کتاب لیا جاوے، ایہناں نوں کوئی پچھ دس کیتی جاوے، ورنہ آہ جیویں ہن اسیں 4-5 گھنٹے اوتھے ذلیل ہو گئے آں، اینے ای صبح توں لوک وچارے آ کے، کوئی مریض لے کے کھڑا، کوئی روزے نال کھڑا، کوئی کس طریقے نال پریشانی چ کھڑا، تے ایہناں نوں کوئی احساس نہیں۔ ایہناں نوں وی پچھ دس کیتی جاوے۔ مہربانی، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔